سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون رلے اودے نال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے اودے نال اودا حسن و جمال بھی مثل بھی مثال کون ملے اودے نال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون رلے اودے نال فوز و فلاح دیا صد صد صدائیں دیوے پتھر زمانہ مارے سونا دعائیں دیوے پتھر زمانہ مارے سونا دعائیں دیوے او کریم المزاج کرے دلائیں اندراج او کریم المزاج کرے دلائیں اندراج کون رلے اودے نال کنڈے بچھاون ویری ہس کے بلاوے سونا کنڈے بچھاون ویری ہس کے بلاوے سونا دشمنا دیاں دھیاں نوں میں چادرہ پواوے سونا دشمنا دیاں دھیاں نوں میں چادرہ پواوے سونا او دی ملنی مثال بہو مشکل محال کون رلے اودے نال اودا حسن و جمال بھی مثل بھی مثال کون ملے اودے نال کون رلے اودے نال سجدے کریندہ آیا رب نو منیندہ آیا امت پیچھے سونا منتا کریندہ آیا اس امت پیچھے سونا منتا کریندہ آیا ایدے کرم کمامی میری امت بچامی کون ملے اودے نال اودا حسن و جمال بھی مثل بے مثال کون رلے اودے نال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے